السلام علیکم جمشید بھائی. جمشید بھائی خی جوڑ. جمشید بھائی دا دا جین ٹنگورا بچی دی وہ یو تین مر دے دو میں تین کلی تری گری تجربے دا پار میں چوگرو کلی کے موسم لگ یخ بھی چلتے کے سنگ پاتی کی گی او پنز دی دا موجود وقت یو پکنا دے سلور خزی دی دے پاٹار فروری بان ورکڑی پس سترہ ماہ تاس نرا وسط جنوری کے او فروری کے دا پاٹار تاریخ بان دا ورکڑی دا گو رہے او دا چکم دی وہ دی دا دویم کلچ تے او پا 10 اپریل بانے دا ورکڑی ہو دا کتے شای پا دیکھ دو نران دی او باقی خزی دی انزا خاک سیت مندی خبر آبر دی اکٹیو دی دا گو رہے خطا کر دی او دا مور دا یکی بیشتی گنجی اکڑی مور بس آوار را آوار مور کسی لگ برابر شی کتے شای او دا مور ریڈی سی کولر لگو لے دی وہ بجلی میں چلی اور پر سولر وانی میں چلی گی اور دا اور تھا چکر پکے دے اگر ڈارے ہوا پہ سڑی بدلے گی اندازہ پہ دینا بول دی اور دا ایم ایل دے آٹھ انشاء اللہ دا بدر والا مرتا دو اکلے چلی چھے نیوزیلینڈ ویٹ دن راولا ما اب مو گور سب داشی سب سراغشی اسے گور کوشش کو چھے دو درے نسلے کو چھے کم مطلب پیدا من بھی او خوی اور باقی تاس مشورہ رہا گئے کہ سبھی ویل ہے شپ آگے والے انشاءاللہ عمل کو نہ کہتے ہیں لوگوں نے خارخ مسئلہ ہوا اے ویر مکٹین ورطہ لگو ما وقت تر وقت خود ورور علیہ نظر نہیں کہ دیر دی تلے کم لگو ما ہم تاس بیرہ گئے کہ پوئی کہے مہربانی السلام علیکم.